بس ایہہ تاں پتہ لگ گیا کہ نانکے تاں ہوندے نیں نانا نانی تک۔ نانا نانی مر گئے تے سمجھ لے نانکے وی مر گئے۔ تے کسے دا کی گناہ بنائیے؟ ساڈے پیراں تے کہاڑی تاں ساڈی ماں نے ای ماری اے۔ آ کرماں والیے، کھا لے، کھا لے، توں کھاویں گی، واہ واہ ہوویں گی تے سانوں ددھ دی لپ لبھسی، اسی تاں ہن ددھ نوں سکدے پئے آں۔ اللہ تیری حیاتی کرے۔ واہ اے ابا، ساڈے نصیب۔ او کیوں ٹھنڈے ساہ پتر بھری جانا ایں؟ کی ہویا تیرے نصیباں نوں؟ توں تاں نانکیاں تے نہیں گیا او؟ یار ابا، گیا تاں نانکیاں تے ای ساں، پر ہن اوتھوں نانکیاں دی خوشبو نہیں آندی۔ ائیں لگدا اے جیویں نانا نانی گئے تے نانکے وی گئے۔ ہویا کی اے، دس تاں سہی، پہیلیاں کیوں بجھائی جانا ایں؟ یار ابا، میں نانکے گیا تے میرے نال بڑی بھیڑی ہوئی اوتھے۔ کدھر پلیٹ چائی جانا ایں؟ یار ماما، کھیر لون چلاں، بھکھ لگی کھڑی اے۔ جیہڑی فریج چ پئی اے؟ ہاں۔ تیرے جوگی پئی اے؟ ویکھی نہیں، یری کہ اوہدی ماں نے حمزہ جوگی پکائی اے۔ ابال جوگی یری کھیر رکھی، نگاہ لائی رکھدے نیں ہر شے تے۔ تیری ماں نے ویلے نال ناشتہ کرا، تینوں کونی گھلیا۔ ایویں ڈھڈ چائی پھردے، چل پراں، چل۔ یار ماما، لے لیساں تھوڑی جیہی تے کی۔ چل، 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 جا کھیڈ کھوڈ۔ پتر، تہاڈی ماں نے نا خوش ہو کے اپنا حصہ اپنے بھراواں نوں دتا اے۔ تے پتر، تہاڈی ماں دی خوشی چ ای اپنی خوشی اے، آپاں نوں وی کوئی گلہ شکوہ نہیں۔ تے جو مامیاں توں بن سر ہویا پتر، اوہناں نے کر دتا اے۔ اوہناں نوں سوچنا چاہیدا سی بھئی ساڈیاں بھیناں نے سانوں حصہ دتا اے، ساڈے کول کجھ نہیں، نمانیاں لگائیاں۔ تے چلو اوہناں دی اولاد ساڈے بوہیاں تے آوے تے اسی اوہناں دی قدر کریے، اوہناں دا پیار کریے، جیویں آودی اولاد نوں سمجھنے آں، اوہ وی ساڈی اولاد اے۔ پر بچہ ہن اوہناں نے نہیں سمجھیا۔ نانی نانا ہے تہاڈا خیال کردے آ، اوہ ٹر گئے۔ ہن مامیاں دا جی کرسی تاں تہاڈا بچہ خیال کرسن، نہ کرسی تاں نہ کرسن۔ جے اوہناں اندر خدا خوفی ہوندی، اوہناں نوں کوئی رب دا ڈر ہوندا یا بھیناں دا احساس ہوندا بھئی بھیناں نے ساڈے نال چنگیائی کیتی اے، تاں اوہ ضرور تہاڈے نال بچہ چنگیائی کرنا اے۔ پر کونی، رب آودے خزانے چوں دیسی۔ تے توں کسے اگے گل نہ کریں، مڑ وی تیرے مامے نیں، مامیاں دا گلہ شکوہ نہیں کریندا، اللہ اوہناں نوں وی ہدایت دیسی۔ اللہ ساریاں دے مامیاں نوں ہدایت دیوے۔ او چاچا محمد احمد، شریکاں دی منجی ٹھک گئی اے، ٹھک گئی۔ کن تے مار ڈھول اے۔ اور صبح صبح the time اے، تسی تڑکے تڑکے چاچا بھتریا لگ پئے نیں۔ خیر اے، کیہڑی منجی ٹھک گئی، کی ہو گیا؟ یار ابا۔ ہاں؟ آ تائے کے نہیں، تائے کے؟ ہاں۔ تینوں پتہ اے اوہناں دے دھائیں سہے ہویا اے۔ ہاں، بڑے ہویا دھائیں۔ بڑے ہویا دھائیں۔ تے اوہ ٹائمو ٹائم ویچ وی بیٹھے آ۔ ہاں، ٹائمو ٹائم سستے ریٹاں تے نال۔ ہاں، سستے ریٹاں تے ویچے آ اوہناں نے، مینوں پتہ اے۔ تے ہن اوہناں نوں آیا پیا ٹھیکہ بیعانہ۔ اوہ ٹھیکہ بیعانہ آیا اے؟ ہاں، لکھ لکھ توں اُتے۔ تے ہن اوہ جیہڑی اوہناں دی کالی مجھ نہیں، کالی مجھ؟ ہاں۔ اوہ جیہڑی چار چار سیر دُدھ دیندی آہی۔ ہاں، ہاں۔ اوہ ویچدے پئے نیں۔ اوہ کالی مجھ ویچدے پئے نیں، جیندا دُدھ آپاں نوں وکھا وکھا پیندے آ۔ ہاں، اوہ وکدی پئی اے۔ وکدی پئی اے، منجی ٹھک گئی اے۔ آ، محمد احمد، ایتھے بندا ٹھوک ڈھول ٹھیکے بیعانے دا۔